رابطہ ساڈا کیوں نہیں ہو رہیا؟ جی شاکر صاحب۔ جی امجد علی شاکر صاحب میرے نال کال تے آ گئے۔ جناب شاکر صاحب، پروگرام دیس پردیس دے وچ دل دیاں اتھاہ گہرائیاں نال جی آیاں تے ست بسم اللہ جناب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عمر جی، بڑی مدت بعد زیارت نصیب ہوئی ہے جناب۔ جی، اللہ پاک تہانوں سلامت رکھے سر، میں زیارت نصیب ہوئی آ۔ تسی اج کل مصروف بڑے ہو گئے ہو، اس واسطے میں تہانوں وی نہیں ڈسٹرب کردا۔ میں نا کہ چلو جی، اپنیاں رونقاں چ آباد اور شاد رہن، رب انہاں نوں ہسدیاں وسدیاں رکھے۔ نہیں جی، اوہ کوئی تھوڑا جیہا نا کمپنی دا جناب، اوہدی وجہ نال نا کوئی مصروف آ تے پچھلے ہفتے میں پروگرام وی کوئی نہ کیتا تے اج کوئی میں ٹائم لبھا کل تے اج میں آکھیا چلو سنن والے سروتیاں واسطے حاضری دے لئیے۔ اللہ تعالیٰ جی تہانوں دن دگنی اور رات چگنی ترقی عطا فرمائے اور دل دی اتھاہ گہرائیاں توں اپنا اللہ تعالیٰ، ساڈے بزرگ نے، اللہ تعالیٰ انہاں دا سایہ سلامت رکھے۔ ہاشمی صاحب، اللہ تعالیٰ انہاں نوں صحت تندرستی والی زندگی عطا فرمائے اور سلامت رہن، ہسدے وسدے رہن۔ اللہ تعالیٰ انہاں نوں کسے دا محتاج نہ کرے، چھیتی چھیتی ٹھیک ہون۔ جی آمین ثم آمین۔ تے نذیر عباس صاحب اس ٹائم میرا جناب ساتھ نبھا رہے ہیں جرمنی توں امجد علی شاکر صاحب، اک پنجابی دا بہت وڈا ناں ہے جناب۔ میں کوشش کردا ہاں نذیر صاحب، میری ہر پروگرام وچ کوشش ہوندی ہے کہ میرے استاد شعراء کرام جتنے وی ہن، اوہ میرے نال کال تے آؤن، میرے سنن والے سروتیاں واسطے اپنا کلام دان کرن۔ جناب، اس ٹائم میرا ساتھ نبھا رہے ہیں پنجابی دے اک بہت وڈا ناں جناب امجد علی شاکر صاحب۔ جی شاکر صاحب، کوئی شعر دان کرو۔ میں اصل وچ بچے وی تیار نے، اوہ بازار جانا سی۔ اک اج مارکیٹ لگی ہے سپیشل ایتھے، تے اوہ تہانوں پتہ ہے کہ عورتاں دا خواتین دے نال ہی سارا کجھ ہوندا ہے۔ اس واسطے اوہ تے میں چند شعر تہاڈے نوں جی، ارشاد۔ خدمت وچ پیش کرنا۔ امید ہے کہ تہاڈے معیار تے پورے اترن گے۔ انشاءاللہ، انشاءاللہ، کیوں نہیں جناب؟ تسی بہت اچھے قلمکار ہو۔ بہت محبت۔ عرض کر رہے ہیں کہ بھیڑی راہ وی چنگی ہووے۔ واہ۔ بھیڑی راہ وی چنگی ہووے، چنگا نال جے سنگی ہووے۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے، سونے تے سہاگا جناب۔ بڑی محبت ہے مہر صاحب۔ بھیڑی راہ وی چنگی ہووے، چنگا نال جے سنگی ہووے، رات دے دکھ وی اوہو جانے۔ واہ، کیا بات۔ رات دے دکھ وی اوہو جانے، جیندی جاگ کے لنگھی ہووے۔ اوئے ہوئے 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 ہوئے، گڈ پا دتی ہے کہ۔ بڑی محبت، بڑی محبت، وسدے رہو جناب۔ رات دے دکھ وی اوہو جانے، جیندی جاگ کے لنگھی ہووے، تے فیر اڈیک دی چس وی آندی۔ ہائے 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 ہائے۔ جناب۔ فیر اڈیک دی چس وی آندی، اکھ بوہے تے ٹنگی ہووے۔ اوئے ہوئے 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 ہوئے، جناب، اج تے میں آہدا پچھاڑ پچھاڑ کے ماردے پئے ہو۔ سلامت رہو، سلامت رہو، اللہ تہانوں خوش رکھے۔ فیر اڈیک دی چس وی آندی، اکھ بوہے تے ٹنگی ہووے، تے ویہڑا کدی وی تنگ نہیں ہوندا۔ واہ۔ ویہڑا کدی وی تنگ نہیں ہوندا، دل وچ جے نہ تنگی ہووے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ تے عرض کر رہے ہیں کہ روح دی چنی پھٹدی نہیں۔ واہ، روح دی چنی۔ روح دی چنی پھٹدی نہیں، جے کر سائیاں رنگی ہووے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ واہ، کیا بات ہے شاکر صاحب، ہزاراں سال جیو۔ سلامت رہو۔ آخری شعر عرض کرنا کہ شاکر میرے ویری the وی۔ جی۔ شاکر میرے ویری the وی، کنڈ نہ شالا ننگی ہووے۔ اوئے ہوئے ہوئے، واہ، کیا بات ہے اور کیا کلام ہے، خدا دی قسم ہے شاکر صاحب، بہت ہی خوبصورت اور لاجواب، زبردست، 10 کڈھ دتی ہے جناب۔ بڑی محبت، بڑی محبت، بڑی محبت۔ شاکر میرے ویری the وی، کنڈ نہ شالا ننگی ہووے، بھیڑی راہ وی چنگی ہووے، چنگا نال جے سنگی ہووے۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے، اور کیا میسج، سبق آموز جناب، سبق آموز کلام ہے۔ جناب سنن والے سروتیو، مکھن ملائیو، تساں سواد مانیا ہوسی، امید ہے کہ چس مانی ہوسی شاکر صاحب دے کلام دی۔ بہت محبت، نذیر عباس صاحب دا بہت شکریہ، انہاں دی بڑی محبت، انہاں نے بڑا اچھا کلام پیش کیتا سی۔ تے اللہ تعالیٰ تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ میری طرفوں وی نذیر عباس ہوراں نوں سیلوٹ جناب، محبت بھرا سلام۔ اللہ تعالیٰ ساریاں نوں، دوستاں نوں، عزیزاں نوں آباد اور شاد رکھے۔ رب سوہنا صدقہ پنجتن پاک دا کسے نوں وی کسے دا محتاج نہ کرے، سدا جوانیاں مانو۔ جی، اللہ پاک تہانوں سلامت رکھے، خوش رہو، وسدے رہو جناب۔ کدی کدی ٹائم دتا کرو، بہت چس ہوندی ہے تہاڈے نال، سواد ہوندا، حقیقت ہے جی۔ اوہ مینوں اک کسے دوست دا ماہیا یاد آ گیا۔ ہاں، جی، جی۔ اوہ اک بڑا لطیفہ وی ہے، تسی اوہ سنیا ہوسی، اوس آکھیا۔ تے اوہ بڑا پیارا ماہیا سی، کدی کدی مینوں بڑا یاد آوندا ہے کہ تار سرنگیاں دی، تار سرنگیاں دی، نالے ماہی تیری نوکر، نالے تیریاں سنگیاں دی۔ کوئی شک نہیں جناب، اسی تابعدار جناب۔ تابعدار جناب، تابعدار۔ سلامت رہو، اگر اجازت ہوئے تے رب راکھا۔ جی چنگا، اللہ دے حوالے، اللہ پاک تہانوں اپنی حفظ و امان وچ رکھے، تہاڈے